السلام علیکم، کی حال ہن میرے بھیناں تے بھراواں؟ او ٹھیک ٹھاک ہو نا؟ اللہ پاک تہانوں تندرستی دیوے تے لمی زندگی دیوے تے اللہ پاک تہاڈے کاروبار، مال و جان وچ برکت تے رحمتاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ اللہ پاک تہاڈے تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ تے اج اسی آ گئے آں کم تے۔ راتی تے بارش پے گئی آہی تے مڑ کم کوئی نہ ہویا۔ تے اج دھمی نال مڑ آ گئے آں، اللہ نوں کر کے یاد او۔ کوئی نہیں، اللہ پاک خیر کریسی۔ تے موسم اج بڑا پیارا بنیا ہویا۔ تے میں ہی آیا، نال بیگم صاحبہ آئی۔ دوآ بندہ تاں اجے کوئی نہیں اپڑیا۔ تے میں آکھیا چلو بھیناں بھراواں نوں آئے وکھا ہی لواں کہ اج موسم کیویں دا ہے۔ اللہ چاہ لے کے اپڑ وی آیا۔ اج میری نا سمیرا جان دی حالات وی بڑی خراب ہوئی کھلی ہے۔ زندگی چ پہلی واری ایہہ حالات ہوندا ہویا وچاری دا، لاڈی جی ہے سی ماں دی۔ تے بس ہن مجبوریاں سب کچھ کرا لیندیاں ہن، کیونکہ ایہنے ماشاءاللہ ساری پتل جیہڑی ہے نا، ہرے ہرے جیہڑے تل پئے نے سارے اوہنے وڈھے نے او کھالے تیکر۔ تے اسی بنھدے رہے آں۔ ہن اسی دوویں جنیاں کھلے کراں گیاں جیہڑے پچھوں بدھے پئے نے، تے باقی ایہہ تن جنے جیہڑے نا ایہہ اگوں بنھی جان گے۔ تے بکرا وی جیہڑا نا شہزادہ ہے مالک دا، اوہ وی ویکھے نا کھلا وچارا کٹھا ہو کے وی بارش وچ بھج گیا۔ اچھا، ایہہ تے بہت ودھیا آ گئی ہے، سارے لگے پئے نے۔ باجی دستار بنا کے گھلی ہے؟ اچھا۔ بھتیجی میری نے۔ بھتیجی بنائی ہے؟ جی۔ اچھا۔ چاچو جی، آ جاؤ، چائے پی لو۔ آ جاؤ، ٹھنڈ بڑی بنی کھلی ہے۔ چائے ماشاءاللہ بتھیری، آ جاؤ۔ چاچو ہور وی گھاہ ہی کڈھن لگے نے دھائیں چوں۔ آ جاؤ، میں چاہ پھڑ کے کھلی۔ بسم اللہ۔ چلو۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی، بسم اللہ، بسم اللہ، ڈگیا نا۔ دھیان نال۔ اچھا، چلو، کرنا ہی پیندا ہے، ہتھ لایا کجھ بندا ہے۔ بسم اللہ، ہن اسی گھر واپس جا رہے ہاں۔ تے کم نہیں ہویا گیا کیونکہ تریڑ جی بڑی بہت بارش تے ہو گئی تے مالک آہندا سی گلے زیادہ ہو گئے۔ تے ویکھو چکڑ کنا اگوں آ گیا۔ اللہ ہی خیر کرے، میں لہہ نہ جاواں تھلے۔ او مینوں لاہ لا۔ ہور بسم اللہ۔ بارش جی آ رہی ہے، ویکھو پانی دے وچ۔ بسم اللہ۔ Hello, hello. لو، میں تھلے لہہ گئی۔ توں تاں ساڈا ایکسیڈنٹ کرن لگا سیں، ویکھو بھلا۔ چاول پک گئے کہ کوئی نہ؟ ہیلو۔ بدل ویکھو، چار چفیرے آ گئے۔ ہیلو۔ ہیلو۔ ہن جا رہی ہے اپنی امی کول، او اس ڈیرے تے رہندی اوہدی امی۔ ایہہ آہندی سی اوتھے کوئی کپڑے ہن تے نالے آہندی سی جان لگیاں نا چول لئی جاوے، پکائے ہن اسی۔ تے ہن پتہ نہیں اوہناں چول پکائے ہن کہ نہیں، کیونکہ بارش تے بہت تیز ہوندی پئی۔ بی بی تے آ گئی ہے جی چول شول لے کے، تے اپنے کپڑے وی لے کے آ گئی۔ کی پکایا جی؟ چول کے کھیر؟ ماشاءاللہ، کھیر پکی ہے، واہ۔ چلو جی، بیٹھو، لیٹ بڑی ہوندی پئی۔ ملا دا تے پرکن، پرکن ناساں بڑیاں کھول۔ ہاں جی، کی؟ السلام علیکم میری آنٹی انکل، کیا حال چال؟ اچھا جی، اجے تیکر اسی راستے دے وچ ہی ہاں۔ تے ایہہ اگے دوڑ کے آ گئی او۔ بارش کنی کو ہوئی ہے رمشا ایتھے؟ تھوڑی تھوڑی ہے۔ ہیں؟ تھوڑی تھوڑی وسدی۔ تھوڑی تھوڑی وسدی رہی ہے۔ اچھا۔ اوتھے کتنی آئی؟ اوتھے تے بڑی ہے، ساڈی ویکھ حالات، اسی بھجدے رہے ہاں۔ ساڈے تاں ویہڑے چ ماشاءاللہ چکڑ ہی چکڑ ہویا اے، سارا پانی پانی کھلا ہے۔ خاص کر کے میرے بوہے دے اگے پانی ویکھو کنا کھلا ہے، کیونکہ تھاں جیہڑا نا بہت ہی نیواں ہو گیا۔ آن فاطمہ ہوریں لگے نے پٹھے کترن۔ چون لگی ہے۔ جی بسم اللہ، ماشاءاللہ، گاں میں پٹھے کتر کے پا کے اس بعد گاں دی دھار کڈھ لئی اے تے فاطمہ رانی جیہڑی اے لگی ہے چاہ بنان، تے چاہ پی کے تے ہن اسی جانا نا، ہن چلے آں تلاں والے۔ جی بھیناں تے بھراواں، کی حال چال نے؟ ٹھیک ہو؟ تے اسی کم وچ اپڑ آئے ہاں۔ تے باقی کاروبار جیہڑا وی اج دا ہویا، نال دی نال تہانوں وکھائی جاساں، کیونکہ مڑ ہے جو ایہو مجبوری ہے۔ مڑ تہانوں کوئی رومانٹک ویڈیو تو اوہو جی اجے اسی پاندے کوئی نہیں پئے، نہ لبھدی پئی سانوں بھئی، اتنا ٹائم ہی کوئی نہیں لگدا پیا۔ تے کوشش کرینے آں کہ تہانوں جیہڑیاں نا چنگیاں چنگیاں ویڈیو وکھائیاں کریے۔ تے بڑی مہربانی ہوگی سارے بھیناں بھراواں دی، جیہڑے ساڈی ویڈیو نوں پورا واچ کردے پئے۔ تے اصل میری زبان ہی ایہہ ہے بولی، ٹھیک ہے نا؟ تے مینوں تساں دسنا ضرور ہے کہ میرے بھیناں بھراواں نوں میری بولی آہ چنگی لگدی ہے یا دوئی جیہڑی اگے بولیندا سی او چنگی لگدی ہے۔ ایہہ تساں کمنٹ وچ مینوں ضرور دسنا ہے۔ ہاں، لازمی۔ بھائی جان، ایہہ ہے کہ آہ بیگم میری جیہڑی ہے نا، دھمی والے دی روئی جاندی ہے کہ میں جیہڑا نا آپدی ماں لے جاونا ہے، ماں بڑی بیمار ہوئی ہوئی ہے۔ او میری وی ماں ہے تے تہاڈی وی ماں ہے۔ ماواں تاں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں نیں، ماواں تاں ماواں ہی ہوندیاں نیں۔ تہانوں وی پتہ ہے میرے بھیناں بھراواں کہ ماں دی قدر کی ہوندی۔ تے باجا تہانوں اوہدے نال ملائنے آں تے اوہنوں پچھنے آں وی کیوں ایڈی پریشان ہوئی پئی ہے، کی رولا کی بنیا پیا؟ ہاں جی بیگم صاحب، کی ہو گیا؟ کچھ نہیں، میں ہی تینوں آکھیا سی، میں اج امی کول ٹر جانی، توں امی کول نہیں جان دتا۔ پیسے تینوں آکھے سن، توں پیسے وی نہیں دتے۔ چلو کم سے کم کوئی تے بندہ کرماں والیا، ہن کتنے دن ہو گئے کم کردیاں، تے پیسے ہن لبھن کتھوں، تے تاں ہی دیونے ہن نا۔ تے ایویں رویاں تے گل کائی نہیں بندی، نہ رویاں کوئی اس آکھیا کوئی مسئلہ حل ہوندا ہے۔ تے میں آ بھیناں بھراواں نوں ساریاں نوں آکھیا، اے دعا کریسن تیری ماں واسطے کہ اللہ پاک اوہنوں جیہڑا نا تندرستی تے صحت، لمی زندگی دیوے۔ ہن ڈاکٹر تاں آہندے پئین بھئی آپریشن ہونا ہے، تے مڑ اپنے کول تے جے ایڈی گنجائش کائی نہیں۔ تے کوئی نہیں، اللہ پاک دیسی کدوں نہ کدوں۔ میں انہاں دے گھر ٹر جاندی، توڑے کسے دے گھر برتن دھو کے اتھوں 5000 روپیہ لے کے تے میں آپدی امی نوں دے دیندی۔ او بڑی 5000 نال آپریشن تاں نہ ہی نہ ہوندے۔ انج انہاں دا چلو کم سے کم دوائیاں شوائیاں تے لے سکدے نا، کہ جیندے نال کوئی 2-3 دن کڈھ سکدے، اچھی تے دوائی لے کے دے دیندے او۔ چلو کوئی نہیں، اللہ پاک دیندا ہے کدوں نہ کدوں، ویکھ تاں سہی، اللہ پاک دیسی۔ تے دعا کریسن، سارے بھین بھرا وی دعا کریسن۔ تے تساں میرے بھیناں بھرا مینوں آہ ضرور دسنا کہ میری بولی تہانوں چنگی لگی یا نہیں لگی۔ جیہڑی وی ہووے، تساں مینوں کمنٹ ہی ضرور دسنا، میں تہاڈے کمنٹ دا انتظار کریندا پیاں لازمی۔ تے باقی اج دا جیہڑا جیہڑا وی نال کم آ یا ولاگ ہویا تے او مڑ تہانوں دسیساں، نال دی نال وکھائی جاساں۔ ٹھیک ہے نا؟ تے اس ولاگ دے نال ہن سانوں دیو چا اجازت۔ اگلے نال آپاں ملنے آں، اللہ رکھے خیر خیراں۔ تے ایندی کوئی منت چ کرو بھئی یارو، کھلو رہوے، کجھ وی نہیں ہوندا۔ مڑ جیہڑی لکھی اوہ تاں مڑ بھوگنی ای بھوگنی اے۔ پکھشی ویکھو نا تسی، ایہناں دی آواز وی تسی سنو، کیڈی پیاری۔ آ ویکھو، نکے نکے پکھشی ہن۔ آ چیک کرو۔ ہن تاں نکے نکے، لیکن وڈیاں جانوراں نوں وی ایہہ مریندے۔ ویکھے نا، کاں جیہا بیٹھا، پتہ نہیں ایہہ ایہناں دے بچے کڈھدا کی اے۔ کرو کھاں، بڑا ہی پیارا موسم بنیا کھلا۔ تے اساں 2 دن لا کے تے آئے کو تقریباً 5 کنالی وڑ چھڈے آں۔ کوئی ادھے کو بھج گئے تے ادھے کو راہندے۔ سویرے سویرے جانوراں دی آواز بڑی پیاری ہوندی۔ اے چیک کرو کھاں جی، اینوں کی آہندے نے، تتلی۔ اے ویکھو۔ آ اگاں روں ہے، جنوں کپاہ آہندے۔ ساڈی بولی چ تاں روں آہندے۔ آئے پتہ نہیں کیہڑا جانور ہے۔ بڑا ہی رومانٹک موسم بنیا ہویا۔ آ جانوراں اتے آلھنے بنائے ہوئے۔ انہاں وی آپ دے سمجھو گھر بنایا، وچ نظر آندے پئے۔ تقریباً اسی جی ایتھوں رکھ کے نا آ پروں تے ایتھوں تائیں بن گیا سے۔ آئے۔ تے ایتھوں ایدے آ پراں توڑ تائیں پائے۔ اینوں رکھ کے ایں توڑ تائیں بن گیا سے۔ تے کوئی نہیں، اللہ خیر کریسی۔ مکا وینے اج کم سارے نوں۔ باقی اک میری بھین سعدیہ اے، ماواں رنگی اے، وڈی بھین اے، باجیاں، باجی کہہ لو یا ماں کہہ لو، ہک ہی گل اے۔ اوہنے مینوں فون کیتا بھئی میرا پتر، میرے حق وچ دعا کرا دے۔ اک انہاں چینل وی بنایا یار، ہن مینوں ہن اوندا ناں بھل گیا اے چینل دا۔ تے اوہ چینل وی بنایا ہویا تے 2 سال ہو گئے، اوہ وی وچاری کوئی بیمار جیہی رہندی اے۔ تے میرے بھیناں بھرا اوندے واسطے وی سارے دعا کر چھڈن، کیونکہ اللہ پاک اونوں شفا دیوے۔ تے جے ہو سکے تے اوندے چینل نوں وی تھوڑی موٹی سپورٹ کر چھڈو۔ تے بڑی مہربانی بھیناں بھراواں دا، تے بڑا دل توں شکر گزار ہاں میں انہاں بھین بھراواں دا جیہڑے ساڈی ویڈیو نوں ویہندے نیں۔ تے کجھ میرے بھین بھرا سانوں یو کے توں ویہندے نیں، انہاں دا وی دل دی اتھاہ گہرائیاں نال شکریہ ہو گیا۔ تے کجھ میرے بھین بھرا انڈیا توں ویہندے نیں تے بڑا پیار دتا انہاں نوں، تے انہاں دا وی بڑا اسی شکر گزار آں جیہڑا سانوں اینے سپورٹ کردے نیں۔ تے بڑی مہربانی بھیناں بھراواں ساریاں دی۔ تے کوئی پاکستان توں وی ساڈے بھین بھرا بڑی پیار تے محبت نال سانوں ویہندے نیں۔ بڑا شکریہ گزار ہو، انہاں دا شکریہ ہے۔ آہ بندہ ساڈا اک آ گیا ہویا نے۔ آہ چیک کرو کھاں جی، اج اس تاں بڑے وال شال واہ ووہ کے جویں اس جانا کتے میلے تے۔ کیوں بھائی؟ ہاں جی استاد جی۔ ایویں گل ہے؟ نہیں جی، میلہ کتے اسی ویہنے آں، تل بنھن آئے ساں۔ نہیں، مینوں لگدا ہے جویں کتے میلے مولے تے جاونا اج توں۔ نہیں یار، کل گئے اساں تے۔ کل ساہوریاں تے گیا ہویا ہے بندہ جی۔ ہاں تے بندہ فیر تھوڑا جیہا کگی کگی واہ کے جاوے۔ ہلا۔ ہاں۔ اوئے اونج جان چھڑا کے بھائی صاحب اے گیا ہویا، آ گیا تاں واسطے۔ او بھائی جان، میں جان نہیں ہور چھڑا رولا کوئی وی کوئی نہیں۔ یقین کر جاؤ نا، اے بندہ آسرا لبھدا ودا ہوندا بھئی میں کیویں نہ کیویں بھج جاواں سہی۔ او میں کدے بھجنا آئی۔ او پرلی کنال بدھی پئی ہے۔ بھائی صاحب، ادھے نال چوکھے بن گیا سی۔ کل بارش وچ ہی اسی لگے رہے۔ تے چنگی کیتا، چنگی گل ہے یار۔ ہاں، محنت اسی کرنے آں۔ ہاں، میں کونی نہ کرنا اس گل۔ نہیں، محنت تاں کرنی چاہیدی ہے۔ آہو، صحیح ہو گیا۔ او سیانے آہندے ہن کہ جیہڑا مزدور ہوندا ہے نا، او اللہ پاک دا دوست ہوندا ہے۔ ہاں، تے میں مزدور کونی، میں مجبور ہاں۔ او توں مجبور کیہڑی گل دا ہے؟ مینوں ایہہ تاں دس۔ سوانی تے ہن اللہ پاک دیونی ہے۔ او چپ کر جا، اللہ دا ناں۔ تے ساڈا تاں ہوندے جو رولا کائی نہیں ہے، یا اسی تے مڑ کجھ نہیں آکھ سکدے۔ اسی تے ایہو جا کے انہاں دی منت کر سکنے آں۔ تے کوئی نہیں، کرساں انہاں دی منت ترلا۔ تے باقی سارے بھیناں بھراواں دا شکر گزار ہاں، دل توں شکریہ ہو گیا۔ تے اللہ پاک تہانوں تندرستی اور صحت دیوے۔ آمین ثم آمین۔ تے اج دے ولاگ دے نال نال رہو وی اج دا تہاڈا کیہڑا ساڈا ولاگ رہسی۔ تے باقی میرے بھین بھرا سارے مل کے نا، آ میری بیگم دی ماں واسطے دعا کر دینی ہے، کیونکہ اللہ پاک انہوں تندرستی اور لمی زندگی دیوے۔ آمین تے ثم آمین۔ او آہندے نا، 40 بندے مل کے آمین آکھن چا نا، تے او دعا قبول ہو جاندی۔ ٹھیک ہے نا؟ تے تسی جیہڑا نا ضرور دعا کرنی ہے ایندی ماں واسطے، ٹھیک ہے؟